شہید ایرانی رہبر اعلیٰ سید علی خامنہ ای دا سفر آخرت جاری، جلوس جنازہ تہران وچ رواں دواں۔ امام خمینی گرینڈ مصلیٰ توں شروع ہون آلے جلوس وچ لکھاں افراد شریک۔ جسد خاکی تدفین توں پہلے نجف تے کربلا لے جایا جاوے گا۔ جمعرات نوں شہید نوں آبائی شہر مشہد وچ سپرد خاک کیتا جاوے گا۔ شہید سپریم لیڈر آیت اللہ سید علی خامنہ ای دا عظیم الشان سفر آخرت۔ تہران وچ تاریخی جنازہ جلوس دا آغاز۔ لکھاں سوگوار شریک۔ جلوس لگ بھگ 10 کلومیٹر دا سفر طے کرے گا، جیہڑا 10 توں 12 گھنٹے تک جاری رہن دی امید ہے۔ شہید سپریم لیڈر دے جنازے دا جلوس دارالحکومت وچ شروع ہو گیا ہے۔ ایرانی میڈیا دے مطابق جلوس دا آغاز تہران دی گرینڈ مصلیٰ توں ہویا، جتھے شہید خامنہ ای دا جسد خاکی پچھلے 2 دناں توں عوامی دیدار لئی رکھیا گیا سی۔ جلوس دماوند سٹریٹ، امام حسین سکوائر، انقلاب سٹریٹ، انقلاب سکوائر، آزادی سٹریٹ، آزادی سکوائر تے شہید لشکری ہائی وے راہیں لنگھے گا۔ جلوس توں بعد شہید سید علی خامنہ ای دا جسد خاکی قم منتقل کیتا جائے گا۔ 7 جولائی دی شام قم توں سابق رہبر اعلیٰ دی میت عراق دے شہر نجف پہنچائی جائے گی۔ 8 جولائی نوں نجف وچ مقامی وقت دے مطابق سویرے 6 وجے تے کربلا وچ شام 4 وجے خراج عقیدت پیش کرن لئی جلوس کڈھے جان گے۔ 9 جولائی نوں تدفین لئی جسد خاکی نوں مشہد لے جایا جائے گا، جتھے انہاں نوں امام رضا دے روضے دے احاطے وچ سپرد خاک کیتا جائے گا۔ گزشتہ روز تہران وچ مصلیٰ امام خمینی وچ لکھاں سوگواراں نے تے 100 توں ودھ ملکاں دے وفود دی موجودگی وچ عقیدت تے احترام دے نال شہید سپریم لیڈر آیت اللہ سید علی خامنہ ای دی نماز جنازہ ادا کیتی گئی۔ امریکی تے اسرائیلی حملیاں وچ شہید سابق سپریم لیڈر دی صاحبزادی، داماد، بہو تے نواسی دی وی نماز جنازہ ادا کیتی۔